موجودہ نظام کدھرے نہیں جا رہیا، حکومت 5 ورھے پورے کرے گی۔ وزیر داخلہ محسن نقوی نے وزیراعظم نوں کابینہ دے سارے وزرا دی کارکردگی دا جائزہ لین دا وی مشورہ دتا۔ اپنی کارکردگی توں متعلق سوال اتے جواب دتا۔ اپنی کارکردگی اتے صرف وزیراعظم نوں جوابدہ ہاں۔ وزیراعظم ساریاں وزارتاں دی کارکردگی دی جانچ تیجے فریق توں کران، جانچ نال پتہ لگے گا کیہڑی وزارت کنا کم کر رہی ہے۔ شہباز شریف 5 ورھے وزیراعظم رہن گے، پر نظام تباہ ہو چکیا ہے۔ حکومت دا حصہ ہوندیاں ہویاں وی چارج شیٹ کیوں کراں گا؟ لوکاں دی خواہش ہے کہ میرے تے وزیراعظم دے تعلقات خراب ہو جان۔ وزیراعظم 14 توں 16 گھنٹے کم کر رہے نیں۔ چیزاں بہتر ہو جان تے نتیجہ 1000 گنا بہتر ہو جان گے۔ ایف بی are the revenue ودھایا، جنگ جتی، سفارتی سطح اتے کامیابیاں حاصل کیتیاں۔ وزیراعظم نوں سسٹم ٹھیک ملدا تے ملک نوں 100 گنا تیزی نال آگے لے کے جاندے۔ اپنے آپ اتے تنقید دا جواب دیندیاں آکھیا کہ جنہاں لوکاں نے آکھیا ہے کہ میں ایران نال ڈیل دا خواہشمند ہاں، کیوں جے میں لوکاں نوں مارنا نہیں چاہندا۔ ایران نال گل بات جاری ہے، ویکھو آگے کی ہوندا ہے۔ آبنائے ہرمز چھیتی کھل جائے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا لاس ویگاس وچ تقریب نال خطاب۔ آکھیا، ایران کسے صورت ایٹمی ہتھیار حاصل نہیں کر سکدا۔ پہلے مرحلے وچ ہرمز، دوجے وچ جوہری پروگرام اتے گل بات ہووے گی۔ مذاکرات وچ ناکامی دے بعد ایران دے خلاف سخت کارروائی کراں گا۔ دوجے پاسے امریکہ نے ایران توں پابندیاں چکن دا وی اعلان کر دتا۔ برطانوی خبر ایجنسی دے مطابق امریکی محکمہ خزانہ نے ایرانی پاسداران انقلاب نال وابستہ دو طیاریاں تے تین ایئر لائنز توں انسداد دہشت گردی دیاں پابندیاں چک لتیاں۔ ایرانی نشریاتی ادارے دا آکھنا ہے، عمان دے نال کسے وی معاہدے نال آبنائے ہرمز فوری طور اتے نہیں کھلے گی۔ امریکی نیوز ویب سائٹ دے مطابق عارضی انتظام دے تحت آن والے بحری جہاز ایرانی سمندری حدود توں لنگھن گے، جان والے بحری جہاز عمانی سمندری حدود استعمال کرن گے۔ آبنائے ہرمز اتے ایران تے عمان وچ معاہدہ طے پا گیا۔ ایرانی وزارت خارجہ دا اعلان، ترجمان اسماعیل بقائی نے آکھیا، جہاز رانی دے رستے دی جغرافیائی خصوصیات اتے معاہدہ ہویا۔ دوناں ملکاں دا اعلان آخری مرحلے وچ ہے۔ ایرانی وزیر خارجہ یا سپیکر پارلیمنٹ دا پاکستان یا قطر جان دا کوئی منصوبہ نہیں۔ ایرانی میڈیا دے مطابق مذاکرات دا امریکہ نال کوئی تعلق نہیں، امریکہ مداخلت نال ہرمز نہیں کھلے گی۔ نائب ایرانی وزیر خارجہ کاظم غریب آبادی دا آکھنا ہے، ایران عمان مفاہمت دا مطلب ایہہ نہیں کہ آبنائے ہرمز مکمل کھولی جائے۔ جہازاں توں ٹرانزٹ فیس دا معاملہ ایرانی قیادت دے فیصلیاں تے امریکی رویے اتے منحصر ہووے گا۔ آبنائے ہرمز اتے مفاہمت آخری مرحلے دے نیڑے ہے۔ دشمن دا منصوبہ ایران نوں شام وانگر 40 گھنٹیاں وچ ڈگن دا سی۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آکھیا، اسی اج تک قائم ہیں تے ایہہ ایران دی عظیم عوام دی وجہ نال ہے۔ جنہاں لوکاں نوں ساڈے توں شکایتاں سن، اوہ وی ایران لئی سڑکاں اتے نہیں آئے۔ موجودہ حالات وچ سپریم لیڈر نال ملاقات بڑی مشکل ہے۔ سپریم لیڈر ماہرین دی رائے سندے تے اس بنیاد اتے فیصلے کردے نیں۔ امریکہ نہیں چاہندا کہ کوئی وی قابل بندہ ایران وچ قائدانہ کردار ادا کرے۔ ایران نال جنگ وچ امریکہ دے اہم فضائی دفاعی نظام دے 80% میزائل ختم ہو چکے۔ امریکی میڈیا دے ذرائع دے حوالے نال رپورٹ آکھیا، جنگ دے آغاز توں ہن تک امریکی فوج اپنے تھاڈ دفاعی نظام دے 80% میزائل تے پیٹریاٹ نظام دے ادھے انٹرسیپٹرز استعمال کر چکی۔ امریکی تھنک ٹینک دے مطابق ایران دی جنگ شروع ہون توں پہلے امریکہ دے کول 2000 توں ودھ انٹرسیپٹرز تے 400 توں ودھ تھاڈ میزائل موجود سن۔ امریکی فوج دے اعلیٰ کمانڈر خبردار کر چکے نیں، پینٹاگون دے اسلحہ تے گولہ بارود دے ذخائر انتہائی خطرناک حد تک گھٹ ہو چکے نیں۔ خلیجی اتحادی ملکاں نے وی فضائی دفاعی نظاماں دی کمی اتے تشویش دا اظہار کیتا ہے۔ پٹرول 4 روپے 45 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 333 روپے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت وچ 2 روپے فی لیٹر کمی۔ ڈیزل دی نویں قیمت 383 روپے 86 پیسے مقرر۔ نویاں قیمتاں دا اطلاق 6 اگست لئی ہووے گا، نوٹیفکیشن جاری۔ دوجا ٹیسٹ پاکستان دی ویسٹ انڈیز نوں شکست۔ پاکستان نے 75 رنز دا ہدف دو وکٹاں اتے حاصل کر لتا۔ دو میچاں دی سیریز 1-1 نال برابر۔ بابر اعظم تے عبداللہ شفیق نے 24-24 رنز دی not out innings کھیڈی۔ بابر اعظم نے چھکا لا کے میچ ختم کیتا۔ امام الحق 9، احسان اویس 18 رنز بنا کے آؤٹ ہوئے۔ دوجی اننگز وچ ویسٹ انڈیز دی ٹیم 117 رنز اتے آؤٹ ہو گئی۔ علی عثمان تے ساجد خان دی دوجی اننگز وچ چار چار وکٹاں۔ ویسٹ انڈیز دے چھ کھڈاری ڈبل فگرز وچ داخل وی نہ ہو سکے۔ برینڈن کنگ انجری دے باعث بیٹنگ لئی نہ آ سکے۔ ویسٹ انڈیز نے پہلی اننگز وچ 344 تے پاکستان 387 رنز بنا کے آؤٹ ہوئی ہے۔ عبداللہ شفیق نے پہلی اننگز وچ ناقابل شکست 160 رنز بنائے۔ ماجد خان the record we توڑیا۔ وزیراعظم شہباز شریف اج سعودی عرب جان گے۔ ذرائع دے مطابق وزیراعظم سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات کرن گے۔ پاک سعودی عرب تعلقات تے خطے دی مجموعی صورتحال اتے گل بات ہووے گی۔ دوجے پاسے وزیراعظم شہباز شریف دی ایرانی وفد دے نال ملاقات وچ گل بات۔ آکھیا، پاکستان خطے وچ امن لئی اپنی مخلصانہ کوششاں جاری رکھے گا۔ پاکستان ایران دے نال تعلقات نوں انتہائی قدر دی نگاہ نال ویکھدا ہے۔ امید ہے 10 ارب ڈالر دی دوطرفہ تجارت دا ہدف حاصل کر لتا جائے گا۔ یمن دی حوثی تنظیم انصار اللہ دا بحیرہ احمر وچ جہاز اتے حملے دا دعویٰ۔ ترجمان انصار اللہ دا آکھنا ہے، بحیرہ احمر وچ سعودی آئل ٹینکر نوں میزائلاں نال نشانہ بنایا۔ اس توں پہلاں یمنی بندرگاہ دے نیڑے بھارت دے کارگو جہاز اتے وی حملہ ہویا۔ ایرانی میڈیا دے مطابق حدیدہ بندرگاہ دے نیڑے نشانہ بنن والا بھارتی جہاز سمندر وچ غرق ہو گیا۔ عبدالسعید مشی گن توں ڈیموکریٹک سینیٹ پرائمری جت گئے۔ ہیلی سٹونز نوں شکست دے کے پارٹی دی نامزدگی اپنے ناں کیتی۔ انتخابی مہم وچ غزہ، خارجہ پالیسی اہم موضوعات رہے۔ ڈاکٹر عبدالسعید نے جت دے بعد آکھیا، اسرائیلی حکومت نوں یہودیت دے مترادف نہیں سمجھیا جا سکدا۔ یہودی تے فلسطینی دوواں دے انسانی حقوق دا حامی ہاں۔ ٹیکس دہندگان دا پیسہ بیرون ملک فوجی امداد اتے خرچ نہ کیتا جاوے۔ عبدالسعید 9 نومبر وچ ریپبلکن مائیک راجرز دا مقابلہ کرن گے۔ عبدالسعید جتے تے امریکہ دے پہلے مسلم سینیٹر بن سکدے نیں۔ پاکستان تے امریکہ دہشت گرد تنظیماں دے خلاف مشترکہ کارروائیاں دے عزم دا اعادہ۔ کالعدم TTP، BLA، داعش خراسان تے دوجیاں تنظیماں دے خلاف کارروائی ودھان اتے زور۔ واشنگٹن وچ پاک امریکہ انسداد دہشت گردی ڈائیلاگ دا چوتھا دور۔ اعلامیے دے مطابق دہشت گردی دے خلاف تعاون ہور مضبوط بنان تے مشترکہ حکمت عملی اتے اتفاق، سرحدی سیکیورٹی مضبوط بنان تے دہشت گرداں دے سہولت کار نیٹ ورکس ختم کرن دے اقدامات اتے وی گل بات۔ پاکستان دی مقبوضہ بیت المقدس وچ اسرائیلی اقدامات دی مذمت، مقامات مقدسہ اتے اسرائیلی قبضے دے مقاصد نوں ناقابل قبول قرار دے دتا۔ فلسطین دی آزادی لئی عرب تے مسلم ملکاں نوں مل کے کم کرن اتے زور۔ نائب وزیراعظم اسحاق ڈار نے اردن وچ وزارتی اجلاس نال خطاب وچ آکھیا، مقبوضہ بیت المقدس وچ اسرائیلی اقدامات عالمی قوانین دی خلاف ورزی نیں۔ جیلاں وچ قید تنہائی دا نظام تقریباً ختم ہو چکیا۔ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل دی بانی PTI نوں قید تنہائی وچ رکھن دی تردید۔ جواب اسلام آباد ہائی کورٹ وچ جمع کرا دتا۔ رپورٹ جمع۔ آکھیا، بانی نوں جیہڑیاں سہولتاں حاصل نیں، انہاں نوں وی ظاہر ہوندا ہے کہ ایہہ قید تنہائی نہیں۔ بانی دے بہتر کلاس قیدی ہون دی وجہ نال کجھ اضافی سہولتاں فراہم کیتیاں گئیاں نیں۔ درخواست گزار علیمہ خان دے الزامات صرف قیاس آرائیاں تے بے بنیاد نیں۔ جسٹس خادم حسین سومرو اج قید تنہائی توں متعلق درخواست اتے سماعت کرن گے۔ کراچی وچ درندگی دا اک ہور شرمناک واقعہ۔ قیوم آباد وچ زیادتی دا نشانہ بنن والی 1.5 سالہ معصوم بچی چل بسی۔ پولیس نے ملزم نوں گرفتار کر لیا۔ ملزم بچی دا رشتہ دار ہی نکلیا۔ پولیس دے مطابق ملزم 17 ورھیاں دا منان نشیلی دوا دے بہانے بچی نوں نال لے گیا۔ جدوں بچی نوں واپس لیایا تے اوہدی حالت تشویشناک سی۔ پولیس دے مطابق MLO نے دسیا، بچی نوں زیادتی دا نشانہ بنایا گیا۔ کراچی دی شاہراہ بھٹو تے دو گڈیاں دی ٹکر، حادثے وچ اک خاتون جاں بحق، 11 بندے زخمی ہو گئے۔ ایدھی حکام دے مطابق زخمیاں وچ بچے تے عورتاں وی شامل نیں۔ یوم آزادی شایان شان انداز نال منان دیاں تیاریاں جاری۔ شہر شہر سبز ہلالی پرچماں دی بہار، گلی محلیاں وچ سٹال وچ سج گئے۔ بچے جھنڈیاں، بیجز تے دوجیاں شیواں دی خریداری وچ مصروف۔ طلبہ دے خلاف کریک ڈاؤن، بھارتی اپوزیشن نے امیت شاہ توں باضابطہ جواب منگ لتا۔ پولیس کارروائی دے احکامات دین آلیاں دی نشاندہی دا مطالبہ کر دتا۔ کریک ڈاؤن the آزادانہ تے غیر جانبدارانہ تحقیقات دا وی مطالبہ کیتا۔ لندن وچ بھارتی سفارت خانے دے سامنے یوم استحصال کشمیر اتے احتجاج۔ کشمیری تے پاکستانیاں دی پرچماں دے نال وڈی تعداد وچ شرکت۔ مظاہرین دی بھارتی قبضے دے خلاف شدید نعرے بازی۔ مظاہرین دے مطابق 5 اگست نوں بھارت نے متنازعہ حیثیت ختم کرن دی کوشش کیتی۔ کشمیری تے پاکستانی یکجا، دو قالب نیں۔ تھائی لینڈ توں نئی دہلی آن آلی ایئر انڈیا دی پرواز وچ دوران سفر شدید جھٹکے، عملے دے چار ارکان سنے 17 مسافر زخمی ہو گئے۔ بھارتی میڈیا دے مطابق پرواز وچ 137 مسافر تے اٹھ عملے دے ارکان سوار سن۔